غور کرنا توجہ فرمانا آنا ذرا سن دیا جانا اللہ پاک فرماندے نے جان بوجھ کے نبی پاک نو جان دیا پہچان دیا نبی پاک دا انکار کر دینے آقا پاک دی رسالت دا انکار کر دینے نبی پاک دی ختم نبوت دا انکار کر دینے میرے نبی دی آخری ہون دا انکار کر دینے حالانکہ جان دینے حالانکہ پہچان دینے سبحان اللہ وہ کتنا بد نصیب بندہ ہے جڑا جان دیا ہویا نبی پاک نو پہچان دیا ہویا جان بوجھ کے نبی پاک دی رسالت دا انکار کر دے آقا پاک دی ختم نبوت دا انکار کر دے انا للہ و انا الیہ راجعون اور خوش نصیب وہ لوگ نے جنہ میرے پاک پیغمبر دا کلمہ پڑھیا ہے جان بھی گئے نے پہچان بھی گئے نے اور نبی پاک دے امتی بن گئے نے آقا پاک دے یار بن گئے نے نبی پاک دے صحابی بن گئے نے سبحان اللہ میں دس رہا سا ہر چیز نبی پاک نو جان دیے ہر چیز نبی پاک نو پہچان دیے خدا دی قسم پہاڑ بھی نبی پاک نو جان دینے پتھر بھی نبی پاک نو جان دینے صحیح المسلم آقا پاک فرمان دینے میں تے تین شخصیتاں اور حضرت ابو بکر صدیق حضرت عمر ابن خطاب اور حضرت عثمان ذی النورین رضوان اللہ علیہ مجمعین آقا پاک فرمان دینے چار شخصیتاں چل دیاں میدان جناب علی جڑا احد دا پہاڑ ہے او دیتے چلے جانے ہیں آقا پاک فرمان دینے جدو پہاڑ دی چوٹی تے چلے گئے پہاڑ نے بدکنا شروع کر دیتا پہاڑ نے ہلنا شروع کر دیتا پہاڑ دے اندر کپ کپی شروع ہو جان دیئے انہیں ہلنا تے کمبنا شروع کر دیتا ہے میرے پاک پیغمبر جناب محمد بھائی صاحب ماشاءاللہ اللہ پاک تانو عمرہ کرائے آمین کہو یار اللہ دی قسمیں کہ حرج میں اتنا دی بات پریشانی ختم ہو جائے ذرا غور کرنا توجہ فرمانا آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم مائک ٹھیک ہوئے سپیکر ٹھیک ہوئے دے خدا دی قسمیں گلاں اپنے آپ ہی منہ چوں نکل دیاں نے خطیب چل دی ہنہ دے سراتے نے تے جے گرے بند ہو جان تے خطیب ہی نہیں چل دے اللہ پاک سارے دے حالات تے رحم فرمائے غور کرنا توجہ فرمانا میرے پاک پیغمبر علیہ السلام اس طرح احد دے پہاڑ تے گئے نے پہاڑ نے ہلنا شروع کر دیتا ہے میرے پاک پیغمبر نے اپنا سجا پاؤں اٹھا کے احد پہاڑ دے سینے تے مارے ہے او دی چوٹی تے مارے ہے میرے پاک پیغمبر فرمان دینے اس بت احد فَإِنَّمَا عَلَيْكَ نَبِيٌّ وَصِدِّيقٌ وَشَهِيدًا اوے احد کیا تو نہیں جاندا کیا تو نہیں پہچاندا تیرے اتے ایک نبی سوار ہے ایک صدیق سوار ہے تے دو شہید سوار نے نبی تو مراد آمینہ دا لال ہے صدیق تو مراد ابو بکر صدیق ہے اور شہیدہ تو مراد حضرت عمر ابن خطاب اور حضرت عثمان ذی النورین رضی اللہ تعالیٰ عنہ جدوں میرے پاک پیغمبر نے ایک گل کی تھی ہے کائنات دیو لوگو پہاڑ دی کپ کپی بند ہو جاندی ہے پہاڑ نے ہلنا بند کر دیتا ہے پہاڑ دا زلزلہ ختم ہو جاندہ ہے کیوں پہاڑ بھی جان دینے کہ اے اللہ دا رسول ہے سبحان اللہ آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم آقا پاک فرمان دینے حضرت جابر بن سامورہ رضی اللہ تعالیٰ عنہ حدیث دے راوی نے آقا پاک فرمان دینے او میرے صحابیوں او جڑے مکے دیاں بازاراں دے اندر پتھر پئے نے ہلے بھی میں انہاں نو جاننا وا ہلے بھی میں انہاں نو پہچاننا وا نبوت ملن تو پہلے جدوں میں بچپن دے اندر ہوندا یا جوانی دے اندر ہوندا جدوں میں انہاں پتھراں دے کولوں لنگیا
کردا اے پتھر مینوں جھک جھک کے سلام کریا کر دے میرے پاک پیغمبر نے فرمایا ہے آقا پاک فرماندے نے ہلے اللہ پاک نے مینوں شریعت عطا نہیں فرمائی اللہ پاک نے ختم نبوت عطا نہیں فرمائی نبی پاک فرماندے نے نبوت ملن تو پہلے دیاں باتاں نبی پاک فرماندے نے میں چلیا کردا گزریا کردا اے پتھر بھی مینوں سلامیاں پیش کریا کر دے اے پتھر بھی مینوں جانیا کر دے کہ میں آمینہ دا لالا اور وقت دا نبی بنن والا ہاں آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک دن شرارتی بندہ ابو جال بے ایمان اینڈ کمپنی خدا دی قسم اپنے ہاتھ دے اندر چند کو پتھر لے کے ہوندا ہے چند کو روڑے تے وٹے لے کے ہوندا ہے تے موٹھے اس طرح بند کیتی ہے تے نبی پاک دا امتحان لینا چاہندا ہے کہن لگا اوے مسلماناں دے نبی صلی اللہ علیہ وسلم اے محمد صلی اللہ علیہ وسلم تو کہنا کہ میں اللہ دا نبی ہاں لیکن اساں تینوں نبی نہیں مان دے آقا پاک نو کہندا جیڑی چیز میری مٹھ دے اندر ہے اگر بول کے تیری گواہی دے دے وے کہ تو وقت دا نبی ہے آخر الزمان پیغمبر ہے تے میں پڑھ کلمہ پڑھ لواں گا آقا پاک فرماندے نے ابو جال کس طرح دیاں گلاں کرنا ہے تو اے دعویٰ کیتا ہے کہ جیڑی چیز تیری مٹھ دے اندر ہے او دا میں دساں او چیز میرا دسے کہ تیری مٹھ دے اندر کی ہے آقا پاک فرماندے نے جیڑی چیز تیری مٹھ دے اندر تیرا دعویٰ کہ میں دساں کیا میں کہنا ہاں آقا پاک فرماندے نے میں کہنا ہاں میرا یہ دعویٰ ہے کہ تیری مٹھ والی چیز بول کے کہے کہ میں کون سبحان اللہ خدا دی قسم پتھر ابو جال دے ہاتھ دے اندر نے ہے کافر ہے بے ایمان تے پتھر ابو جال دے ہاتھ دے اندر نے تے نبی پاک دی رسالت دی گواہی پہ دیندے نے پتھر بول بول کے کلمہ پڑھی جاندے نے اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمد رسول اللہ ابو جال بھی جانتا ہے کہ نبی پاک نے عتبہ تے شیبہ بھی جانتا ہے کہ نبی پاک نے جانن دے باوجود پہچانن دے باوجود کلمہ نہیں جے پڑھیا اللہ پاک دا قرآن اعلان کرتا ہے الذین آتیناہم الکتاب یعرفونہ کما یعرفون ابناءہم وَإِنَّ فَرِيقًا مِّنْهُمْ لَيَكْتُمُونَ الْحَقَّ وَهُمْ يَعْلَمُونَ کہو سبحان اللہ آنا ذرا غور کرنا ذرا توجہ